چیز جیہڑی ہے، اوہ ایس ویلے جو حالات چل رہے نیں ملک دے، دوواں ملکاں دے، پورے ساڈے ریجن دے، جیہڑے ساؤتھ ایشیا دی ہے، اسیں عجیب اک مشکل جیہی صورتحال چ ہاں۔ پر کل میں جاوید اختر ہوراں the statement پڑھی سی تے میں حیران ہو گیا کہ یار، ایہناں نوں کی موت پے گئی ہے، ایہہ فیر کی پئے کردے نیں؟ اسیں تے پرو لائف ہاں، پرو نیچر ہاں، پرو پیپل ہاں۔ لکھن والا اک شاعر بندہ جیہڑا ہے، اوہ ایویں خواہ مخواہ کسے پریشر چ آ گیا تے اوہ کس طرح دیاں سٹیٹمنٹس اوہناں نے دتیاں نیں تے ساڈے لئی حیرانگی والی گل ہے۔ لیکن اسیں پنجابی سنگت پاکستان ولوں اک ریزولوشن سانجھی کرنا چاہندے ہاں۔ اک تے اسیں کہندے ہاں کہ مزدوراں دے حوالے نال وی اوہناں دی بحالی اور بڑھوتری دے حوالے نال اوہناں دی جیویں اسیں چاہندے ہاں، اوہ تے بہت لمبا کم ہے، اوہ کامریڈ عرفان بہتر اس حوالے نال گل کر سکدے نیں۔ لیکن اسیں ایہہ دس سکدے ہاں کہ بھئی اوہناں دے جیہڑے رائٹس نیں، حق نیں، اور اوہناں نوں اوہ ملنے چاہیدے نیں مزدوراں دے حوالے نال۔ اک تے ایہہ گل، پر بنیادی مسئلہ ایس ویلے جنگ دا ہے۔ ہن اسیں اینی وحشت چ آ گئے ہاں، 8-10 ہزار سال سانوں ہو گئے بندیاں نوں ایتھے رہندیاں وس کے، تے بندے بنے نہیں اسیں۔ انساناں والی گل ہی کوئی نہیں۔ اور انساناں نوں جنیاں اینٹی لائف فورسز نیں، اوہ اپنے جنی پاور دے نال جیہڑیاں فورسز نیں، اوہ ودھائی جا رہے نیں کم نوں، اور سو کالڈ نیریٹو بلڈ کر کے، کس کس طرح دے پروپیگنڈے بنا کے تے پورے خطے دا جیہڑا امن تباہ، اک ہیجان دی کیفیت بن گئی۔ سو اوہدے اتے میں بطور پنجابی سنگت پاکستان دے سیکرٹری دے، ساڈے ولوں، کیونکہ ساڈی پچھلی ایگزیکٹو کونسل دے وی رہی سی، ایس کمیٹی دے نال وی، جیہڑے سنگت کمیٹی بنی سی، اوہدے وی اوہ موہری سن، جناب راجہ صادق اللہ جی، اوہناں نوں میں کہواں گا کہ اوہ آن تے اک سانجھے طور تے اک قرارداد پیش کرن پنجابی سنگت پاکستان ولوں، اس پنجاب دے ادیباں، فنکاراں، شاعراں ولوں کہ اک آواز ساڈی، اسیں ایس ساری صورتحال دے اتے ساڈی کی خواہش ہے اور ساڈی کی اگوں کہہ لو ساڈا مدعا کی ہے، ساڈی قرارداد کی ہے، اسیں چاہندے کی ہاں۔ تے اوہدے اتے میں راجہ صاحب نوں کہواں گا تہاڈی تاڑیاں چ کہ اوہ آ کے قرارداد پیش کرن۔ اور اوہدے وچ میں بعد دے وچ وی اسیں سٹیج تے بلانا ہی ہے۔ پہلے اج دے مشاعرے دے جیہڑے صاحب صدارت نیں جناب رائے محمد خان ناصر جی، اوہناں دا تعارف جس ویلے میں سٹیج تے بلاواں گا، اس ویلے ڈیٹیل چ کرا لاں گا۔ تے لیکن ایہہ کہ ایس ویلے ساڈے بڑے وڈکے معتبر اور بڑے سرخیل شاعر پنجاب دے جناب رائے محمد خان ناصر جی ولوں اوہناں نوں کہواں گا کہ اوہ آن، سٹیج تے آ جان۔ ہاں، نہیں، سارے اور چیئر تے کھڑے بہن دی بجائے سارے رو چ کھڑے۔ میں اقبال قیصر جی ہوراں نوں کہواں گا کہ اوہ وی سٹیج تے آن، اور اپنا ڈاکٹر خالد جاوید جان جی، اوہناں نوں وی کہواں گے، بیرسٹر نسیم باجوہ صاحب جی ہوراں نوں وی کہواں گا کہ اوہ وی سٹیج تے آؤن۔ نہیں، اوہ کھڑے ہو کے صرف اک تصویر کھچنی ہے، ہور کوئی گلاں نہیں کرنیاں۔ اسیں اوہ اک سانجھے طور تے اک تصویر دینا چاہندے ہاں، پوری دنیا نوں دسنا چاہندے ہاں کہ اسیں امن دی گل کر رہے ہاں، ساڈی اس قرارداد دا حصہ بنیا جاوے۔ جناب اپنا رائے نین سکھ جی، رخسانہ جی خان جی، میں تہانوں وی کہواں گا، اسیں اک رو دے وچ، ہاں، رخشندہ جی وی، اوہ سب جو لوک، میرا خیال ہے کہ جنے وی اہم لوک میں چاہندا سی، اوہ سب آ جان۔ جناب محمد خان رانجھا جی، تسیں وی بسم اللہ، سب لوک آؤ، اپنا وسیم جتالا جی، طاہر سندھو صاحب، تسیں وی آؤ، سب آؤ۔ ایہہ قرارداد دے وچ ایہہ ہے کہ اسیں اس گل دے ہتھ کھڑے کر کے اس دی حمایت ہی کرنی ہے کہ اسیں جنگ نہیں، امن چاہندے ہاں۔ ایہہ اینی گل ہے، ہور اسیں اوہدے کوئی، باقی تے ساڈے جیہڑے مہمان نیں اوہ سٹیج تے آ جان گے۔ تے عامر ریاض صاحب وی تشریف رکھدے نیں، بسم اللہ، آ جاؤ، آ جاؤ۔ امن تے تسیں، رائے احسن ہوراں نوں میں کہواں گا کہ اوہ وی آ جان۔ ہاں، کوئی وی آ سکدا، بسم اللہ۔ ہاں، اس وار تسیں وی آ جاؤ، ماہ پارہ تسیں وی آ جاؤ، جنیاں خواتین نیں اوہناں نوں اسیں اچیچے کہواں گے۔ ہاں، ضرور آؤ۔ نہیں، نہیں، اوہ اوہناں دے نال وی، اوہ وی ہتھ کھڑا کرن گے، اوہناں دی وی تصویر ہو جائے گی۔ ہاں، آ جاؤ، آ جاؤ۔ جی، راجہ صاحب، اج دی قرارداد جیہڑی سنگت نوں۔ فیروز صاحب، ڈاکٹر صاحب، بسم اللہ۔ جی، ایدھروں آ جاؤ۔ سارے۔ میں راجہ صادق اللہ ایہہ گل سمجھنا، اک پنجابی شاعر، کہ اج میں اک بڑے تاریخی موقعے تے کھلوتا ہویا۔ ایہہ اتہاس وچ لکھی جان والی اک گھڑی اے۔ اج لاہور توں اسیں اک ہوکا دین لگے آں، جیہڑا نرا پنجاب وچ نہیں، پرلے پاسے وی تے پوری دنیا وچ جائے گا۔ تے میں ایہہ وی سمجھنا کہ ایہہ ساڈی تاریخی نہیں صرف، بلکہ اخلاقی ذمہ واری وی اے، اک شاعر دی، اک ادیب دی حیثیت نال۔ ایہہ میں کجھ پڑھنا واں، متفق ہووو گے تے سارے ہتھ کھڑے کر دیا جے۔ صلح کیتیاں فتح جے ہتھ آوے، لکھ جنگ تے مول نہ بنھیے جی۔ ایہہ وارث شاہ the line. اسیں پنجاب دے دل شہر لاہور توں، پنجابی سنگت پاکستان دے پلیٹ فارم توں سب لکھاری، شاعر، فنکار، سماجی کامے ہندوستان، پاکستان دوہاں ملکاں توں منگ کرنے ہاں جے ایس جنگی ماحول نوں ختم کیتا جاوے۔ لکیر دے دوہاں پاسے وسدے کروڑاں لوکاں نوں جنگ دے عذاب تے تباہی توں بچایا جاوے۔ دوہاں ایٹمی طاقتاں دے آگو، سیاستدان، فیصلہ کرن والے عقل، سوجھ، سمجھ توں کم لین تے اپنے سارے مدعے پواڑے، جھیڑے سوجھواناں وانگوں گل بات راہیں حل کرن تے مکاون دی کوشش کرن۔ اسیں ہندوستان تے خاص کر کے چڑھدے پنجاب دے لکھاریاں، کویاں، فنکاراں، سماجی کامیاں، سوجھواناں توں آس رکھنے ہاں جے اوہ وی آپسی رل کے اپنے تائیں آواز چکن گے تے ایس جنگی ماحول نوں ٹھنڈیاں کرن تے امن دی لوڑ تے زور دیون گے۔ اسیں سمجھنے ہاں دوواں پاسیاں دے شاعر، ادیباں، فنکاراں، سوجھواناں دی ایہہ تاریخی ذمہ واری اے جو رل کے بھرویں آواز چکن تے امن دا ہوکا دیون، لوکاں نوں عقل مت دی گل سمجھاون، کیوں جے امن شانتی وچ ہی خلقت دی بھلائی اے۔ جنگ موت اے، بھکھ اے، تباہی اے۔ میں سارے اکٹھ نے ایہہ قرارداد سنی، جیہڑی کہ امن واسطے اس پورے ریجن دے وچ ہندوستان پاکستان درمیان جیہڑی جنگ سی، اوہدے اتے امن دی آواز چکدے آں، نفرت دی بجائے محبت دی، تفرقے دی جگہ سانجھ دی، رل کے بہہ کے مسئلے حل کرن دی ایہہ سانجھی قرارداد، ایہہ سارے ہال دے وچ جنے رائٹر، ادیب، شاعر اور لیکھک اس نوں منظور کردے نیں، ہتھ کھڑے کر کے۔ منظور ہے جی، ایہہ قرارداد منظور ہے۔ Thank you, بہت شکریہ، بہت مہربانی۔ ہن سٹیج تے راجہ صادق اللہ جی، رائے محمد خان ناصر جی اور ڈاکٹر خالد جاوید جان جی تشریف رکھن گے۔